تیرے نام تو شروع کیتی ہے گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سون ربا، بنا پرا اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، جنہ دار مولا تیرا چھڈ دتا اے، اونا جتیاں بازیاں ہاریاں نے۔ ایک کو تھوڑی کم کر دیو، آواز دی سمجھ آئے، آواز میں بریک آواز کر دیو۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات، امام اعظم، مرشد آدم، تواڈے اور میرے دل دی بہار، ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحب و ساتھیوں، عزیز بھائیوں، قابل احترام بزرگوں، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے سانو اس پر فتن دور اندر اپنے گھر اندر بلایا ہے۔ میں دعا کرنا اللہ اے میرے بیر بزرگ جتھو جتھو چل کے آئے نے، اللہ قدم قدم تے غنامانو معاف فرما کے اللہ نیکیاں اندر تبدیل فرمائے۔ حضرات اللہ پاک نے قرآن پاک اندر ایک بڑا اہم موضوع بیان فرمایا ہے، شاید تساں پہلے نہیں سنیا ہوئے گا۔ اللہ نے ایک اپنے ولی دا ذکر قرآن اندر فرمایا ہے، اونا دا نام تساں سنے ہیں، حکیم لقمان اونا دا نام ہے، اور حکیم لقمان کوئی نبی نہیں سن، اور جتنے نبی دنیا تے آئے نے اونا تے کتاباں ہوندیاں نے، صحیفے ہوندے نے، لیکن حکیم لقمان نبی نہیں سن، اونا تے کوئی کتاب بھی نہیں آئی، لیکن اللہ پاک نے اونا نو علم اور حکمت دانائی عطا فرمائی سی۔ حضرت ایوب علیہ السلام دے ایک خالہ زاد بھائی لگ دے سن، بھانجے لگ دے سن حضرت ایوب علیہ السلام دے، اور حکیم لقمان مکہ دے اندر پیدا ہوئے نے۔ اللہ پاک نو اینا دی زندگی اینی پسند آئیے، اللہ نے اینا دے نام دی صورت بنا کے آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے نازل کی تھی یہ سورت لقمان ہے۔ اور حکیم لقمان میں بڑی اہم جمعہ جڑا ہے، ایک تربیتی ورکشاپ ہوندی ہے، نشست ہوندی ہے، میں انشاءاللہ کوشش کرانگا اس جمعے دے اندر تونوں بڑیاں اہم باتاں قرآن و حدیث دے اندروں سنائیاں جامن، بڑی محبت نال ہمتن گوش ہو کے بیٹھنا۔ اے جتنے تسی احباب بیٹھے جے نا، اے تسی اپنی اے اللہ دی توفیق ہے کہ اللہ پاک نے تونوں کرانچو اٹھا کے بھیجے ہے۔ کئی لوگ جیڑے نے ہجے بھی سفران دے اندر، ہجے بھی کران دے اندر بیٹھے ہوئے نے، تسی خوش نصیب ہو جس بادشاہ نے جمعے دے اندر بھیجے ازانو۔ اللہ ساڑا سب دا ایتھے بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے۔ حکیم لقمان میں ایک انہ دی وضاحت تو پہلا ایک دروں مثال دینا چاہنا، انہ اپنی اولاد نو نا آخری ویلے سامنے بٹھایا حکیم صاحب نے، اور چند وصیتاں
نصیحتاں کیتیاں اللہ نو اینیاں پسند آئیاں اللہ نے قرآن بنا کے نبی محمد دے سینے تے نازل فرمایا صلی اللہ علیہ وسلم۔ حضرات تربیت اپنی اولاد دی کرنا ماں باپ دا حق ہے۔ ہن مسجد دے باہر ایک بچہ کھڑا ہو جاوے اور جیڑا بھی لنگ دا اگر او دے تے مٹی سٹھے گا انہوں گالیاں دے گا لوگ کہن گے اے دے ماں باپ بھی چنگے نہیں تربیت صحیح نہیں کیتی اے دے ماں باپ بھی انج دے نے۔ ایک بچہ باہر بیٹھا جڑا لنگ دا السلام علیکم جڑا لنگ دا دعا کر دا محبت کر دا لوگ آندے نے کہ یار اے دے ماں باپ بھی لگ دا نیکی ہونگے اولاد تو ماں باپ دا پتہ لگ جامدہ۔ حکیم لقمان نے انج اپنے بیٹیانو سامنے بیٹھا لیا اور چند وصیتاں کیتیاں سننا ایک کیڑیاں وصیتاں اللہ دا قرآن محبت نال سماعت فرمانا اے جنہ ساتھیاں ٹیک لائیے اللہ دی رضا واسطے ٹیک چھوڑ دیو جمعے دے اندر ٹیک لانا گناہ ہے ٹیک لگا کے نبی پاک نے بین تو منع فرمایا اللہ توڑا سب دا بیٹھنا قبول فرمائے۔ قرآن پاک دے انہا لفظاں وال غور کرنا درا توڑی توجہ میری طرف ہوئے گی انشاءاللہ الرحمن فائدہ بھی ہوئے گا۔ حکیم لقمان آخری ویلہ اے تسا اج جمعے نو سن کے اپنی اولاد دی تربیت اس انداز دے نال کرنی ہے۔ آخری ویلہ انج لیٹے ہوئے نے تے چند وصیت اپنی اولاد نو کر رہے نے۔ وصیت پہلی سنیا دے فرمایا اے میرے بیٹے ایک گل یاد رکھیا دے انج باپ بیٹا سامنے بیٹھے نے محبت نال قرآن سننا درا عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا آکھیا سونیا محبوبہ اپنی زبان نبوت جو اعلان کر دیو نا حضرات توجہ اعلان نے خدا بندی سنیا دے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے اللہ انج کہیں دے ہومنگے وزوہا دے چہرے والیا واللیل اذا سجا دیا کالیاں زلفاں والیا علم نشرح لکا صدرک دے سینے والیا ما زاگل بسارو وما تگا دیا اکھیاں والیا وما رمیتا از رمیتا ولیکن اللہ رما دے سوہنے ہتھا والیا یا ایوہ المزمل یا ایوہ المدثر دی کالی کملی والیا سونیا اپنی زبان نبوت جو اعلان کر دیو قرآن سنیا نے فرمایا وَإِذْ قَالَ اور جڑا مومن بندہ وے قرآن سن دے اے دے دل اندر لہلا جان دیئے اے دا دل خوش ہو جان دا وے اور جڑا مومن بندہ ہون پتہ لگ جاوے گا قرآن سننو کدا دل کردہ فرمایا وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بنی اللہ تشرک باللہ فرمایا میرے بیٹے ایک گل یاد رکھے آرے اگر تانوں مار دیتا جاوے قتل بھی کر دیتا جاوے فرمایا میرے بیٹے لا تشرک باللہ فرمایا اللہ دے نال شرک نہ کرے آرے آکھیا بابا جی بابا شرک کنوں کیا جاندہ وے اپنی اولاد نو دسنا میں نہ بیٹا میرا فلان کاروبار انج چلانا میں میرا پتر فلانو انج ملنا میں ایم پی اے دا ادب کرنا میں ایم این اے نال سلام لینی ہے ڈی آئی جی دا بھی ادب کرنا میں اے بھی اپنی اولاد نو نسیا کرنا فرمایا میرے بیٹے لا تشرک باللہ فرمایا پتر تینوں مار بھی دیتا جا
وے رب دے نال شرک نہیں کرنا اللہ تو علاوہ شرک کنوں کیا جاندا ہے فرمایا اللہ تو علاوہ غیر اللہ دے سامنے اپنی جبین نو جھکانا اللہ تو علاوہ غیر اللہ دے دربار تے جا کے پترام دا سوال کرنا اے مسلمانوں تسی اہل حدیث میرے ویر بھی بیٹھے رہے اہل سنت دے ساڈے بھائی بیٹھے رہے اے دیوبندی حضرات بیٹھے رہے اے قرآن دا فیصلہ وے فرمایا ذرا سارے بولو اولادا دین والا کون ہے اللہ دی ذات تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا پامیں لکھ ہنجو آندے اور موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے میرے میرا شرک انہوں کیا جاندہ فرمایا غیران کو جا کے سوال کرنے نو شرک کیا جاندہ وے تے فرمان دے بیٹا کہندہ وے آمدہ بابا جی بابا جی بابا جی اے شرک دی مثال دیو نا فرمایا میرے پتر ان شرکا لظلم عظیم فرمایا میرے بیٹے شرک بہت بڑا ظلم عظیم ہے جڑا بندہ شرک کر داوے اللہ پاک دیاں او بغاوتا کر داوے اللہ دیاں نافرمانیاں کر داوے اللہ دے سامنے شرک کرنا والا فرمایا سمندر دے چگ جن کو نہ لے کے آجا شرک لے کے نہ آمیں میرے ابیرہ تُسی میرے ویر بیٹھے دے نوجوانوں دسونا علی حجویری رحمت اللہ علیہ دے دربار تے سجدے ہو رہے نے اور دسو علی حجویری سجدہ کنوں کر دے رہے نے اور پیر محی الدین چشتی دے دربار تے سجدے ہو رہے نے اور پیر صاحب سجدہ کنوں کر دے رہے نے اور پیر نصیر الدین گولڑوی اور دے دربار تے سجدے ہو رہے نے اور لوگوں اے سارے رب دے محتاج نے اے سارے اللہ دے محتاج نے آج بڑے بڑے پیر جیڑے نے بیمار ہوئے نے ایک گل یاد رکھے آجے جڑا بندہ سمجھدار ہوئے گا او گل سمجھے گا جدے تے خود مشکل آمن او مشکل کشان نہیں ہوندہ جو حاجت مند خود ہوئے او حاجت روا نہیں ہوندہ میرے ابیرہ فرمایا میرے بیٹے ساری زندگی سجدہ رب نو کرنا میں ساری زندگی سرل سجدہ اور رکوع کرنا تے اللہ نو کرنا میں میرے ابیرہ توجہ میں محبت دی گل بھی کر جاما ایکو اللہ سارے آندہ ایکو اللہ سارے آندہ مشکل ایکو اللہ سارے آندہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندیا جنہوں سمجھ آئیے پھر کبھی سبحان اللہ ایکو اللہ سارے آندہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندیا روزی سب نو کر دائے عطا قرآن کولوں پوچھ بندیا چڑیاں تے چنورانوں میں آپ اللہ پال دا کوئی بھی شریک نہیں جے اس دے کمال دا کوئی بھی شریک نہیں جے اس دے کمال دا روزی پتھرانچ دیندائے پوچا قرآن کولوں پوچھ بندیا ایکو اللہ سارے آندہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندیا چرند تے پرند سب اس نے بنائے نے توجہ کرے آج جملے عمل چرند تے پرند سب اس نے بنائے نے بچیاں تے بچے رب
انہوں عطائے نے بچیاں تے بچے رب انہوں عطائے نے اوے کام نہیں کوئی ایسا کر سکدا قرآن کولوں پوچھ بندیا ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندیا ہن اے جملہ غیرت مند بندے نو سمجھ اندر آ جائے گا ہو کے انسان تو تے پل وچ پہ گیا اے ہوئی دعوت آدم علیہ السلام دیئے اے ہوئی دعوت نو علیہ السلام دیئے اے ہوئی دعوت ابراہیم خلیل اللہ دیئے اے ہو دعوت اسماعیل ذبیح اللہ دیئے اے ہو دعوت حضرت موسیٰ کلیم اللہ دیئے اے ہوئی دعوت عیسیٰ روح اللہ دیئے اے ہوئی دعوت محمد الرسول اللہ دیئے صلی اللہ علیہ وسلم اے نبیاں دے آؤندہ اے ہوئی عذرے کہ نبی اللہ دی توحید والے پاسے بلان دینے ہو کہ انسان تو تے پول وچ پہ گیا چھاڑ کے خدا نو تو مویا جو گر گیا اوے پیدا کیتا جن نے انہوں دتائی پلا قرآن کولوں پوچھ بندیا حضرات فرمایا حکیم لقمان فرماندے نے میرے بیٹے ان الشرکا لظلم عظیم اے علماء کرام جدو دس دے نا اے اللہ دی قسم اے علماء دا حق ہے کہ حق بیان کیتا جائے ایک قرآن ہے میں کوئی آج جمعے اندر اپنی تقریر نو چار چان نہیں لانے اے نہ کہو حضرت صاحب نے خطبہ بڑا پیارا پڑھایا ہے میں ایک اللہ دی قسم ادنا جیا طالب علم میں فقیر دعوت فکر دینا چاہنا اللہ کے دعا کریا کر اللہ ادو تک موت نہ آئے جدوں تک ساڈا عقیدہ توحید نہ ہو جائے لا الہ علم پڑھیاں اشراف نہ ہو من تے جڑے ہو من اصل کمینے پتل کدے نہیں سونا بندا پامیں جڑیے لال نگینے چھوم کدے نہیں سخی ہندا پامیں ہومن لکھ خزینے باج توحید بلیا جنت نہیں لبنی پامیں مریے بچ مدینے عقیدہ توحید ہونا چاہیے کہ اے ساری دنیا دا نظام چلان والا کونے اللہ دی ذات ایک گل دی تانوں سمجھ آ گئی اگلی سنیا جے حضرت حکیم لقمان دا پیغام بڑی پیاری اللہ پاک نے یہ بات لکھی ہے توجہ کرنا قرآن سننا ذرا عزیزان من میرے مسلمان میرا رب دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے اندر اے اعلان فرمایا اے بات سنائی صحابہ دے اندر حکیم لقمان دی وصیت دوسری سنیا دے فرمایا میرے بیٹے قرآن فرمایا میرے بیٹے وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ تشرک بی ما لیس لک بہ علم فرمایا میرے بیٹے میری دوسری گل یاد رکھے آجے فرمایا پتر جو کچھ زمین اندر اور جو کچھ آسمان دے اندر انہاں دا علم رکھن والا کون ہے فرمایا اللہ دی ذات اے مسلمانوں اللہ دی زمین تے گناہ کرنے والے آؤ اللہ دی زمین تے برائیاں کرنے والے آؤ اللہ دی زمین تے اے مسلمانہ دیاں بیٹیاں نل زناکاریاں کرنے والے آؤ اللہ دی زمین تے شراب نوشی کرنے والے آؤ اللہ دی زمین تے رہ کے اے کنجران دے گانے سنن والے آؤ اللہ دی زمین تے رہ کے میرے ابیرہ انڈیا دیاں کنجریاں دے گانے اینڈ فریلا کے گانے
گانے سنن والے آؤ اللہ دی زمین تے رہ کے غریبان دا حق کھان والے آؤ اللہ دی زمین تے رہ کے یتیمان دے پلاٹاں تے قبضہ کرن والے آؤ ایسا اللہ دی زمین تے بننا اور گناہ چھپ کے کھر داوے اللہ فرمان دینے اور جو کچھ میری زمین تے کرنا میں جاننا اور بند کمرے دے اندر شراب پین والے آؤ اور بند کمرے دے اندر زنا کرن والے آؤ اور بند کمرے دے اندر غیر محرم عورتاں نال گل کرن والے آؤ اور بند کمرے دے اندر گانے سنن والے آؤ اور جدو تینوں کوئی نہیں ویندا کائنات دا بادشاہ تینوں ویندا وے حضرت علی علی حضرت شیر خدا مولا علی المرتضی فرمایا کر دے سن اے گناہگارا جے تو اللہ دی زمین تے گناہ نہیں نہ چھڑنا اللہ دی زمین تے رہ کے جے تو شراب نہیں چھڑنے اللہ دی زمین تے رہ کے جے تو قتل کرنا نہیں چھڑنا اللہ دی زمین تے رہ کے غریبان دا حق کھان تو باز نہیں ہونا حضرت مولا علی فرمان دے سن اے نکل جا اوتھے جا کے گناہ کرنا جتھے رب دی زمین مک جاوے آسمان دی چھت ختم ہو جاوے اے سارے بولے آجے اے بندہ چلدا مرتے سکدا وے رب دی زمین ختم ہو سکدی نہیں جے ختم ہو سکدی اے مسلمان رب دی زمین تے ہاتھ بن کے کہندا جے رب دی زمین تے گناہ نہ کریا کر اللہ دی زمین تے برائیاں نہ کریا کر اللہ دی زمین تے زناکاریاں نہ کریا کر اللہ دی زمین تے شراب نوشیاں نہ کریا کر اے مسلمان رب دی بڑی وڈی نعمت اسے زمین دے اندر ٹر جانا میں قبر نو یاد رکھیا کر میرے ابیرام دا حضرت جی میرا بڑا تعلق جے ایم پی اے ساڈے علاقے دا میرا تعلق والا وے میں نے منو سلام کر داوے ایسا چونل بڑا میرا تعلق ہے نوجوان ایک گل یاد رکھینا جڑے تو اپنے تعلق تے مان کرنا میں کسے بھی تیرے کام نہیں آنا جدو تینوں موت نے لہ جانا میں کس گل دا تو بندے آؤ مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی دے کئی زور لا ٹر گئے ایسا موت کسے نونا چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے اور یارو قرآن پیا دس دائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے اور کسے بھی تیرے کم نہیں ہونا اور گناہ کرنا میں نا ذرا سوچ کے کریا کر ایدی سزا بھی تینوں ملنی ہے فرمایا میرے بیٹے دوسری وصیت فرمایا میرا پتر و ان جاہدا کا اللہ ان تشریک بھی ما لیس لک بھی علم فرمایا پتر جو کچھ اللہ دی زمین تے ہو رہا وے اوے کوئی ویکھے نہ ویکھے کائنات دا بادشاہ تے ویندا جے اللہ دی زمین نو پاک رہن دیو حضرات تیسری وصیت سنیا جے میرے ابیرا توجہ کرنا ذرا حکیم لقمان رحمت اللہ علیہ فرماندے نے میرے پتر میری تیسری وصیت یاد رکھے آجے فرمایا ابا وصین الانسان بوالدیہ احسانا فرمایا میرے بیٹے اپنے ماں باپ دا ادب کرنا اور جڑا ماں باپ دا گستاخ ہے اور دنیا تے بھی ذلیل ہو جاندا جے آخرت دے اندر بھی ذلیل ہو جاوے گا اور مسلمانوں اللہ پاک نے ماں باپ والا رشتہ رب دا قرآن سنیا دے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا فرمایا اپنے ماں باپ تے احسان کریا کر اپنے والدین
نو آرام دیا کرنا اور جدو تو بچپن دے اندر سا تیرے باپ نے اپنی جوانی تیرے تے لا دیتی سی تیری ماں نے تیرے نال بڑا پیار کیتا وے اور 9 مہینے تینوں ماں نے گود اندر رکھ کے محبتاں کیتیاں نے فرمایا میرے پتر جڑا ماں باپ دا گستاخ ہوندا ہے انہوں دنیا تے وی ذلیل ہو جاندا وے اے بے ادبی جے ماں دی کیتی تے کچھ نہیں رہنا تیرے پلے رب نے جنت رکھ دیتی ہے اے ماں دیاں قدماں تھلے اے مسلمانوں اے جامعہ مسجد تقویٰ دے اندر آنے والوں ایک گل یاد رکھے آجے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اور جدے دنیا تے ماں باپ نراز نے او دے تے کائنات دا رب بھی نراز ہر محلے دے اندر عام خبرہ ہو چکیاں نے فلا علاقے دے اندر ماں باپ دے گستاخ نے اپنے والدینوں قتل کر دیتا وے نانا مسلمانوں اللہ دی قسم آج ماں باپ زندہ نے تینوں ماں باپ دی قدر کوئی نہیں اونا یتیمانوں پوچھیا کرنا اور جنہاں دے سر تو ماں باپ والا سایہ اٹھ گیا وے آج بھی روندے ہوئے نظر آندے نے ماں باپ ٹر جاندے نے یاد رکھے آج جڑے ٹر جاندے نے مڑنا آندے نے میرے ابیرا عید دا دن آن والا وے میں اکثر ویکھے آوے کئی لوگ عید دی نماز پڑھ کے نہ قبرستانہ دے اندر جا کے روندے نے آندے نے اماں ٹر گئی ہیں اس دنوں تیرے تو علاوہ پیار کرنے والا نظر کوئی نہیں آیا بابا تیرے نالی خوشیاں سن بابا تیرے نالی محبتہ سن ایسے مجلس اندر کنے بیٹھے نے جنہاں دے ماں باپ فوت ہو چکے نے ماں باپ ٹر جاونا کوئی اٹھ دیتے غریبی دے تانے دیندہ جے کوئی اٹھ دیتے گالا کھڑ کے ٹر جاندہ جے کوئی اٹھ دیتے یتیمی دے تانے دیندہ جے آمدہ انہوں مارو ایدہ باپ زندہ کوئی نہیں دے ایدے پچھے آن والا کوئی نہیں دے بڑے بڑے جدہ بڑے ٹر جاندے نے بڑے آمدے چاکے کھول جاندے نے کوئی اٹھ دیتے غریبی دے تانے دیندہ ہے روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی کانڈ بلا کے نس جاندے نے رشتے دار قریبی میرے ابیرہ توجہ کرنا ذرا ماں باپ دی گل آئی ہے نا حضرات بنی اسرائیل دی روایت تین بندے نے اور جڑے سفر کر دیاں ایک گار دے اندر بند ہو گئے نے گار دے اوپر ایک پتھر آیا وے تینے رو پہ آندے نے اور یارو آج زندگی مک گئی جے ایتھے ہی مر جاواں گے ایک بولے نہیں رب دے سامنے دعا کرو نا ایک بندے نے دعا دا وسیلہ پایا اور دوجے نے پایا تے تھی جاننا وے آندہ میرے اب ربا تو تے جاننا وے ساڑی جان پھاس گئی ہے شکنجے اندر اللہ جے تو نہ بچایا اللہ اتھے روڑ دے روندے مر جاواں گے تے وسیلہ پان لگا آندہ اللہ سونے ایک دن ایسا آیا سینا میں بکریاں چراندہ بڑے دور علاقے والے نکل گیا سا آندہ اللہ سونے جدو میں جنگل اندر چلا گیا سا رات پہ گئی تھے میں نو یاد آ گیا سی ہائے میری اماں پکھی سو جاوے گی میری بیوی تھے میرے بچے دودھ کس طرح پین گے روندے ہونگے اللہ سونے جدو میں کر آیا تے میرے بچے میرے پیرام دے اندر بیٹھ گئے ابا جی دودھ دے پکھ لگی ہوئی ہے میری بیوی بھی ترلے کر دی رہی ہے اللہ سونے میں دودھ لے کے پہلا اپنی ماں نو پلایا سینا میں پھر اپنے باپ نو پلایا سینا اللہ تینوں عمل پسند اللہ پتھر ہٹ جاوے مسلمانوں ماں باپ دی خدمت دی وجہ تو اللہ
اللہ نے جان بچا دیتی جے اللہ عمر لمبی کر دا جے اس بندے دی جڑا ماں باپ دا ادب کر دا جے انہاں نو رلایا نہ کر اکثر بزرگ مینوں فون کر دیتے آمدے نے کاری صاحب میرا پتر جوان ہو گیا تے مینوں چڑکا مار دا جے جوان ہو گیا وے تے مینوں گالاں کڈ دا جے اج جوان ہو گیا جے تے مینوں بڑیاں بڑیاں دھمکیاں لاندا جے میں جس پتر تو بغیر کھانا بھی نہیں سا کھاندا جدے واسطے میں دھوپ بھی نہیں سا ویندا جدے واسطے میں چھاواں بھی نہیں سا ویندا جدے واسطے میں بارشاں بھی نہیں سا ویندا حضرت جی میں آکھیا سی اللہ میرا پتر جوان ہو کے میرا سہارا بن جائے گا حضرت جی آج پتر جوان ہویا وے تے میرو قدم قدم تے چڑکا مار دا جے میرو قدم قدم تے گالا کھڑ دا جے میرو آمدہ جے تو باز نہ آیا تینو میں کروں ہی کھڑ دے مانگا نانا مسلمانوں ماں باپ دا عدب کریا کرنا اللہ دی قسم میں آج تک ایسا بندہ نہیں جے وکھیا جڑا ماں باپ دا گستاخ ہے تے اللہ پاک نے اللہ نے انہوں عزت دیتی ہوئے آج میں جدو کروں نکل لگا نا جمعے واسطے اللہ دی قسم میری والدہ محترمہ نالے ایت الکرسیاں پڑھ دیئے نالے پھوکا مار کے دعا کر دیئے نا اے ماں باپ زندہ نے جدو تو سفران تے جانا تیرے ماں باپ تیرے واسطے دعا کر دینے اے پتر لیٹ ہو جاوے نا تے ماں سوندی نہیں جے مسلے تے بہ جان دیئے تیری بیوی سو جان دیئے تیرے بچے سو جان دینے تے ماں مسلے تے آکے آم دیئے اللہ جتھے میرے پتر دا پیر ہووی اللہ اتھے ہی خیر ہووی اے پتر بار دے ملک چلا جاوے ویر فرمیشہ کر دینے اے بھائی فرمیشہ کر دینے بچے ہم دینے بابا اے لے کے آیا جے تے ماں پیچھے دعاواں کر دیئے اماں جی تو نومی کچھ چاہی داوے تے ماں آم دیئے پترا منو تے میرے لال دی خریت چاہی دیئے پترا ٹیم نال کھانا کھا لیا کر اپنی ماں نو ایک دو دفعہ فون کر لیا کر آج یارہ نو فون کرنا میں نا اپنے ماں باپ نو میں کدی فون کریا کر حضرات توجہ کرنا دارا حضرات ماں باپ دا عدب کرنا اللہ دا قرآن کہہ رہا اوفیم والا تنہرہما وکلہما قولا کریما فرمایا تانو اوفوی کر دے من انہاں دی تکریم کرنی ہے انہاں نال پیار کرنا میں نہیں تے انہاں نو پوچھیا کرنا آج کئی نوجواناں نے اپنے موبائل دی سکرین تے اپنی ماں دی تصویر لائیے کئی نوجواناں نے اپنے موبائل دی سکرین تے باپ دی تصویر لائیے آمدے نے حضرت جی اللہ دی قسم ماں باپ بڑے یاد آمدے نے اکثر میں بیکھے اب ملو نوجوان نماز پڑھ دینے مسجد اندر تے اسے جگہ تے بیٹھے رہندے نے اور سارے نمازی ٹور جام دینے تے کلا بے کے روندہ ہوندہ میں پوچھن والا آمدہ یار کیوں پیا رونا میں آمدہ میں نماز پڑھ کے بیٹھا سا تے اچانک منو جان والی امی دا پیار یاد آ گیا اچانک ابو دا پیار یاد آ گیا اوہ ہتھی دفن جنانوں کریے تے لتھیے آش او نام دی بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی میرے ابیرہ اے نعمتہ تور جان دیاں نے مڑ کے واپس نہیں جیوں دیاں اپنے ماں باپ دا عدب کریا کر اپنی ماں دی محبت یاد رکھیا کر اپنی ماں نال پیار کریا کر انہاں دے قدم دبایا کرنا اسے واسطے میں محبت دا جملہ بول جاما عظمتاں کی
سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں جے دعاواں ماں دیاں تار دیندیاں جڑا دعاواں لیندا وے کہے ذرا سبحان اللہ تار دیندیاں جے تو ماں دیاں اور رو پائے محمد مصطفیٰ یاد جد آیاں مفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاواں در در تو تکے پین اونانو تے مر گئیاں جناں دیاں ماما تے پائی پائیاں دے دردی ہندے تے پائی پائیاں دیاں ماما باپ سرام دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں تار دیندیاں جے دو ماما ماں دیاں ان اگلا جملہ سنیا جے لال پیارا جب تک گھر نہیں آمندہ رین بوے تے نگاواں ماں دیاں رین بوے تے اللہ جنہ دے ماں باپ زندہ نے خدمت دی توفیق دے وے اللہ جنہ دے فوت ہو گئے نے اللہ جنہ دے ماں باپ ٹر گئے اللہ قبرانو جنت دا باغ بنا دے وے میرے ابیرا اے او رشتے نے جڑے ٹر جامن تے مڑ کے لب دے نہیں لب دے تیسری گل وقت تھوڑا چوتھی گل سنیا دے حکیم لقمان چوتھی وصیت آخری وصیت سنیا دے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ حضرت حکیم لقمان فرمان دینے پہلی وصیت پتر شرک نہ کرے آدے تسی بھی یاد رکھے آدے زندگی دے اندر رب تو علاوہ کسے نو سجدہ نہیں جے کرنا اللہ تو علاوہ سجدہ نہیں کرنا دوسری وصیت کسے عمل دے کول جانا پیرم دا میں جی سب کچھ جانا او جھوٹ بول دائے سارے غیب دا علم رکھن والا کون ہے اللہ دی ذات میرے ابیرا تیسری وصیت فرمایا ماں باپ دا دل نہیں دکھانا ان چوتھی وصیت سنیا دے فرمایا میرے بیٹے یا بنیا بیٹے نو کیا جاندہ یا بنیا اقیم الصلاۃ فرمایا میرے بیٹے نماز نو ضائع نہیں کرنا نماز پڑھنا میرے پترا زندگی اندر نماز نہ ضائع کریں جڑا بندہ نمازی ہوندا وے او دی بڑی عزت ہوندی جے جڑا بندہ نمازی ہوندا رے او دا دنیا والے بڑا حیا کر دیوے جڑا بندہ نمازی ہوندا وے اللہ بھی اوندا حیا کردا جے جڑا بندہ نمازی ہوندا وے آسمان دے فرشتے بھی حیا کر دینے جڑا بندہ نمازی ہوندا رے رشتہ دار محلے والے بھی حیا کر دینے نماز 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 ایمان دا حصہ وے اللہ نے اسلام دے 5 ارکان بنائے نے جدے اندر نماز دا بھی ذکر ہے میرے ابیرہ توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا بین العبدی و بین الکفری ترک الصلاۃ فرمایا جڑا بندہ نماز نہیں پڑھ دا او گل یاد رکھے آجے او کافر تے مسلمان اندر جڑی چیز فرق کر دیئے انہوں نماز
نماز کیا جاندا وے اے مسلمانوں نماز اندر بڑی برکت جے اے نماز اندر بڑا سکون جے اے نماز اندر بڑی راحت ہے اے نماز اندر بڑی محبت ہے اے نماز اندر بڑی لذت ہے اے نماز اندر اللہ نے سکون بھی رکھیا وے اے نماز بے حیائی تو بچان دی دے اے نماز جڑی فحاشی تو بچان دیے نماز ادا کریا کر نماز پڑھیا کرنا آمدہ حضرت جی میں کل نماز پڑھا گا آج میرے کپڑے ٹھیک نہیں میں کل نماز پڑھا گا نوجوانوں جڑے نوجوان کہیں دینے نا میں کل نماز پڑھا گا آج میرے کپڑے ٹھیک نہیں رہے کل شیطان دا بہکاوا دے جڑیاں نیکیاں کرنیاں نے آج تو ہی کریا کرنا کل کر دیاں کئی ایسے نوجوان نے نا جنہاں نے کل نماز پڑھنی سی آج خیاڑے کلام دے قبرستاناں دے اندر لیٹے ہوئے نے آندے سن کل پڑھاں گے کل کر دیاں موت دا پیغام آ گیا وے کل کر دیاں زندگی دے سا مک گئے نے میں اللہ دا واسطہ دے کے کہندا دے بے نماز ہو کے نہ مر جاویں آج کئی نوجوان ایسے نے اور جنہاں نے عید دی نماز پڑھی ہوئی ہے اور نوجوانہ ایک گل یاد رکھی اے جوانی صدا نہیں ہو رہنی آقا فرمان دینے جیڑا نوجوان نمازی ہے اور جیڑا نوجوان جیڑا تہجد پڑھنے والا اشراق دا اہتمام کرنے والا اللہ عرش دا کل قیامت نو عرش عظیم دا سایہ عطا کر دے وے گا جیڑا بندہ نمازی ہے آقا فرمان دینے اور جیڑا نماز نہیں پڑھ دا میرا دل کر داوے میں اونا کرانو آگ لا دے جنہ کرام دے اندر نماز نہیں پڑھی جان دی اللہ دا واسطہ نمازی بن جاؤ اللہ دا واسطہ نماز نو ضائع نہ کریا کر اذان ہو جاوے اے اذان نماز دا ٹائم ہووے نا بیت اللہ دا طواف رک جاندا وے لیکن تیری فیکٹری دا دروازہ کیوں نہیں بند ہوندا اے اذان ہووے میرے ابیرا بیت اللہ دا غلاف بیت اللہ دا طواف رک جاندا وے میرے ابیرا تیری بیکری بند نہیں ہو سکدی تیرا گھر بند نہیں ہو سکدا تیرا موبائل بند نہیں ہو سکدا میرے ابیرا رب نے عزت دیتی رب نے زندگی دیتی انہوں ضائع نہ کریا کرنا میرے ابیرا اے نوجوانوں اور ویکھو ساڑی فوج دے نوجوان جڑے نے بارڈران دے اوپر کھڑے نے اسلامی سرحدان دے اوپر کھڑے نے نا زندگی موت دا پتہ نہیں میرے ابیرا اسلام دی خاطر اور ملک پاکستان دی خاطر کھڑے نے ایک فوجی نوجوان دی میں ویڈیو ویکھیے میرے ابیرا شہادت کھڑا وے تے وضو کر کے نماز پیا پڑھ داوے نماز دے اندر کہہ رہا اللہ سانو فتح عطا کر دے فتح عطا کر دے نوجوانوں کیڑے ہنیریاں دا انتظار پہ کر دے ہو کیڑے طوفاناں دا انتظار کر رہے ہو آئے دن اے زلزلے آ رہے نے آئے دن اے جدو پاکستان تے میرے ابیرا جڑا ہمسایا ملک ہے ادھے اندر جنگ چھڑی ہوئی ہے پتہ نہیں کتے زندگی دے سا مک جانے نے پتہ نہیں کیڑی رات سونا تے اٹھنا بھی نصیب ہونا کہ نہیں ہونا ساڑھے فوج والے نوجوان جڑے نے اپنی جان تلی تے رکھ کے پہ لڑ دینے اللہ دی قسم اللہ میں اونا دی عظمت نو سلام پیش کرنا اونا نوجوانانو مان کروں ٹورے آوے آمدیے پترا جتھے پیر ہووی اوتھے خیر ہووی فوجیاں دیاں ماما اینا دناں دے اندر سہمیاں ہویاں نے پتہ نہیں کی بن جانا اینا ماما دے لال جڑے نے اوتھے کھڑے نے آج فوج دے بارے بکواس کرنے والے آؤ آج فوج نہ ہوندی تے ملک پاکستان مٹ جاندہ اے شیطان انڈیا والے اے جڑے بھارت دے نوجوان میرے ابیرا اینا چالان دے اندر
اسلام مک جاوے پاکستان ختم ہو جاوے اور سارے بولے آجے انڈیا تے مٹ سکدا ہے پاکستان مٹ سکدا نہیں جے مٹ سکدا اے تے اسلام دی بنیاد تے بنیا میں اور نوجوانوں نماز پڑھ کے اپنے ملک واسطے دعا کریا کر اللہ دے ملک دی حفاظت فرمائے ساڈے پاکستان نو اللہ آنچ بھی نہ آن دے اللہ ساڈے ملک دے ادارے دی حفاظت فرمائے اللہ ساڈے جامعہ دی حفاظت فرمائے اللہ ساڈے دینی مدارس دی حفاظت فرمائے مرید کے دے اندر میرے ابیرا مسجد دے ام القرآن شہید کیتا گیا اور دعا کریا کر اے نہ ہوئے پتہ نہیں کتھے زندگی دے سامک جانے نے حضرات گل لمبی ہو گئی ہے توجہ حکیم لقمان فرمان دینے فرمایا میرے پتر نماز نہ چھڑیا دے ان آخری گل نماز دی آئیے سنیا دے میرے ابیرا ایک مائیں ایدیاں دو بیٹیاں سفر کر رہیاں نے سفر کر دیاں توجہ مسلمان دی شان کیے جڑا مسلمان ہوندہ اور نماز ضائع نہیں جے کر دا اے ماں جڑی دو بچیاں نالیں اللہ کے والیاں نے قرضے دی بجا تو نہ اینا اللہ کے دے اندروں کڑ دیتا وے قرضہ دینا اینا کھیا نکل جاؤ ہی قرضہ دے دے وہ اے ماں اپنیاں دو بچیاں نو لے کے سفر کر رہی ہے نا اے چل دیاں ایک نام دا مسلمان ہے او دا دروازہ کھڑکایا وے ہم دیئے میں علیوی خاندان دی عورتا علوی خاندان کون ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے خاندان دی میں عورتا او نام دی لڑی دے بچوں ماں آج رات منو اپنے گھر دے اندر پناہ دے دے میریاں بچیاں نال نے جوان بچیاں نے تے منو ڈر رگ رہا وے میرے ابیرا تے نام دا مسلمان کھیندا وے آندا جا